خطاب دیتا ہوں محترم جناب قاری محمد ہارون یاسر بکوی صاحب حافظہ اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاۃ والسلام علی سید الانبیاء۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رضی اللہ عنہم ورضوا عنہ۔ میں بڑا پاپی گنہگار مولا، جس سے بچن دی نہیں کوئی راہ مینوں، تیری پکڑ دے کولوں بچا سکدی نہیں، نا پیل کوئی دلیل مینوں، تیرے فضل نے او شاہ تیری رحمت آئی ہے، بچاونا رب جلیل مینوں، صدقے رحیمی دے اے بانتے پائیں پردے، حشر وچ نہ کریں ذلیل مینوں۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ، سارے بولو اسٹیج والے بھی اور تسی جننے دوست احباب آئے ہو، نبی علیہ السلام دا نام سن کے گونج پا دیو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ اسٹیج تے الحمدللہ پوری کابینہ تشریف فرمائے، مرکزی جمعیت اہل حدیث دی دعا کرو اللہ سب دی حاضری قبول فرما لے، جننے بھی علماء کرام اور ساڑھے قائدین تشریف لے آئے نے
اللہ سب دانا قبول فرما لے، سارے آمین آکھو۔ اور تسی جننے دوست احباب تشریف لے آئے ہو اللہ سب دی حاضری قبول فرما لے، اور اے بھی دعا کرو اللہ ساڑی زندگی دا ہر نیک عمل قبول فرما لے، سارے آمین آکھو۔ میرے تو پہلا شیر ربانی للکار یزدانی محترم جناب حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب بڑا ہی پیارا بیان کر رہے سن۔ دعا کرو اللہ میرے شیخ دی عمر سے برکت فرما دیں۔ توجہ نال دھیان نال ساڈے مولویاں دی گل سمجھ آوے تے بھاویں نہ آوے، کئیاں نوں نہیں سمجھ آندی گل مولویاں دی، بھاویں سمجھ آوے تے بھاویں نہ، جنی دیر شمس الاسلام چے بیٹھے رہو گے ثواب ضرور ملتا رہے گا۔ بعض دفعہ نہیں بھی گل سمجھ آندی، سمجھ آوے تے بھاویں نہ آوے، جنی دیر قرآن سنو گے مدینے والے سرکار دا فرمان سندے رہو گے، اللہ دی قسم رحمت دل پیٹ چے بیٹھے رہو گے۔ آج نا آج کل قاری صاحب مامو جی آج کل کسے نو رات نو ستیاں بیانا ٹیلی فون آ جانا کسے ایم پی اے دا یا ایم این اے دا، انہوں خوشی نال ساری رات نیندر نہیں آتی، انہوں اینا چاہ چڑھ دیں رات میں نو ایم پی اے دا فون آیا ہے، ایم این اے صاحب دا فون آیا ہے، میں نو ضلع ناظم دا فون آیا ہے، میں نو فلان دا فون، یعنی انہوں اینا شرف اینی خوشی محسوس کر دیں۔ مینوں وڈیرے دا فون آیا ہے، اون دیاں اڈیاں زمین تے نہیں لگ دیاں، میں او لوگ دسن لگا چاند او لوگ جڑے زمین تے چل دے سن، انہاں دا نام اللہ ستمے آسمان تے لے رہا سی۔ زمین تے چل دے سن، انہاں نو کسے وڈیرے نہیں گل کیتی، انہاں نو کسے علاقے دے وڈے نہیں، بلکہ انہاں دا نام اللہ ستمے آسمان تے آپ لے رہے ہیں۔ کہو سبحان اللہ۔ کائنات دے سردار پیغمبر جناب محمد، درود با سارے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ پاک دے حکم دے نال اپنے یار حضرت ابو بکر صدیق بولو رضی اللہ سارے کہہ دیو، صحابہ دی شان چے کلپ جاؤ سارے کہہ دیو، رضی اللہ کروڑوں بار رضی اللہ۔ اوہ صحابہ دی شان دا کون منکرے، اوہ کون صحابہ ہے شان بلند صحابہ دا، اسلام دے نور مینارے نے جنہ منیا حکم پیغمبر دا، تن من اسلام تو وارے نے ہے شان بلند صحابہ دا، اسلام دے نور مینارے نے۔ قرآن گواہی دے رہے آئے، رحمان گواہی دے رہے آئے، مکی مدنی آقا دا فرمان گواہی دے رہے آئے کی رضی اللہ عنہم آخ کے اللہ اوہ چک دیتے پردے سارے نے ہے شان بلند سے آبادان۔ او خاص شاگرد پیغمبر دے، او واقف باہر اندر دے، او سمجھ اشارہ آقا دا، او ٹال جان دے سویچ سمندر دے، آرے نال او جسم چران دے سن، او کتے سولی لین ہلارے نے ہے شان بلند سے آبادان۔ ابو بکر
پیکر صداقت دا اوے والدہ سگے عمر عدالت دا مشہور سخی عثمان غنی علی شیر سلار شجاعت دا انہاں دی عظمت دے چرچے انہاں دی عظمت دے چرچے اوے کر دے پاک سپارے نے ہے شان بلند صحابہ دا او جتھے گھوڑے انہاں دے چار دے سن دشمن بھی جوں وچ نہیں وڑ دے سن ناصروب صحابہ دا ناصروب صحابہ دا اوے پہلاش تو دشمن ڈر دے سن اسلام دی عزت لئی انہاں نے وقت گزارے نے ہے شان بلند صحابہ دا کراں صفت کی بیان پیارے دی قرآن دے خدمت گاراں دی سونے آقا دے حبداراں دی اوے جب محفل پابدی سیاراں دی جویں چند دے گرد ستارے نے نعرہ تکبیر آپ اپنے یار دے دروازے تے گئے نے دروازہ کھڑکا ہے میرے پاک محمد نے صلی اللہ علیہ وسلم آپ فرمان لگے ابو بکر یار جانا ہے اللہ دا حکم آ گیا جانا ہے سن لو دیان نال انہاں لوگاں دی شان دے کیا کہنے جنہ دا نام اللہ دی مقدس زبان تے آ گیا حضرت ابو بکر صدیق بولو یا رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے محبوبا کلے ہی جانا آ فرمان لگے ابو بکر نہیں اللہ نے آسمان تے تیرا نام لے کے آکھے ابو بکر نو بھی نام لے کے جانا حضرت ابو بکر صدیق دیاں اکھاں چے پانی آ گئے نے آندھنے سونے اللہ نے میرا نام لیا آ فرمان لگے ابو بکر اللہ نے تیرا سامان دے اج نام لے کے آکھے ابو بکر نو لے جاؤ اور ٹھنگ شاہ دے رہن والے انہاں لوکاں دی شان دے کیا کہنے جنہاں دا اللہ ستم آسمان تے نام لے اماں جی عائشہ رضی اللہ عنہا اے بیان کر دیا نے میں پیچھے کھڑی ویکھن رہی میرے ابو دی اکھاں جو پانی آ رہے نے خوشی نالیاں سوا گئے اینی خوشیوں ڈئی میرا اللہ دی زبان چے نام آ گیا انہاں لوکاں دی شان دے کیا کہنے جنہ دا نام اللہ دی زبان تے آیا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی مسجد دے اندر تشریف فرمانے اللہ جنہیں آئے نے سارے مدینہ بخا دیں ایک وارا جنہیں مدینے جانے ایک وارا آمین کہہ دے ہو سکتا اللہ کسے دی آمین قبول کر لیں سارے اندہ سبب بن جائے اللہ جنہیں آئے نے مدینہ بخا دیں مال کا بار بار زیارتاں کروا دیں اللہ جتھے تیرے یاد دے پیر لگ گئے اللہ انہاں گلیاں دا دیدار کرا دیں حضرت اپنی مسجد دے اندر تشریف فرمانے اپنے یارہ والے مخاطب نے آ فرمان لگے اینا معاذ اینا معاذ اوہ میرا معاذ بن جبل کی تھے حضرت معاذ این پرے مجمع چوں کھڑے ہو گئے اوہ سونے حضرت معاذ کھڑے ہوئے آ فرمان لگے معاذ جا یمن چلا جا دین دا دائی بن کے حضرت معاذ کھڑے آئے نے اپنے کپڑے پڑھن ڈے سن ماں نے ویکھیا آندھی بیٹا معاذ کتھے چلے ہیں امی جان سرکار دا حکم میں یمن چلے ہوں دین دا دائی بن کے چلے ہوں ماں کہہ
لگی پتر معاذ آ ویکھے نا ہاتھ میرے کھول دے نہیں ہو پترا لتاں نال میں ٹر دی نہیں ہوں بیٹا روٹی مینوں کون کھلائے گا اوے پترا دھوپیوں چھاویں مینوں کون لے آوے گا جا جا کے نبی پاک نو میرا سلام آکھی نالے آکھی محبوبا میری ماں بیمار ہے میری ماں دی کسے ہور نو کہہ دے ہو حضرت معاذ رضی اللہ سب کہہ دے ہو رضی اللہ تعالیٰ عنہ واپس آئے نے آ کے نبی علیہ السلام نو کہہ لگے آنے سونیا میری امی تو سلام آندی نالے میری ماں کہہ رہی ہے کسے ہور نو یمن کھل دے ہو میں بیمار ہوں حضرت دی اکھاں چ پانی آ گئے آ فرمان لگے معاذ اے مینوں بھی پتہ ہے کہ تیری ماں بیمار ہے اوے میرا معاذ تینوں میں نہیں آکھیا میں نہیں آکھیا اوے معاذ آج جبریل کھڑائی میرے کول آ کے اے جبریل آکھن دے اللہ ستویں آسمان تے معاذ معاذ ہی کیتی جاندا ہے تیرا نام میں نہیں ہو لیا تیرا نام تے اللہ ستویں آسمان تے لین دے اوے سونیا جنہ دے نام اللہ دی زبان تے آ جان او کڈیاں مقدراں والے اوے جنہ دے نام اللہ دی زبان تے آ جان او کڈیاں نصیباں والے ہون گے حضرت معاذ نے گھر والے دوڑ لا دیتی اپنا دروازہ کھولیا آندنے امی مبارکاں ماں دی بیٹا قادیاں مبارکاں لے کے آیا آندے نے امی جان اج تیرے پتر دا نام اللہ ستویں آسمان تے لے رہے آج تیرے بیٹے معاذ دا نام اللہ ستویں آسمان تے لے آئی اوے سونیا مانو اینا چاہ چڑھ گیا اینا مانو اوے پترانو عزتاں ملن ماواں نو چاہ چڑھ جاندے اوے بیٹیاں نو شاناں ملن باپ نو چاہ چڑھ جاندے لوکی سڑدا اے تے سڑ جا کدی ماں نہیں سڑی اوے سارا جگ وی بل دے تے بل جائے کدی باپ بیٹے دی شان ویکھ کے نہیں جلے آؤ اوہ سارا جگ سڑ دے تے سڑ جائے اوہ ماں نہیں سڑ دی ماں خوش ہوں دی بیٹے دیاں شانہ ویکیں بیٹے نو اللہ عزتاں دے رہی ماں خوش ہوں دی ماں نو اینی خوشی آئی ہائے میرے پتر دا نام اللہ دی زبان تے آ گیا ماں نے خوشی نالی این چڑکا ماریا ماں نے ہائے میرے پتر دا نام اللہ دی زبان تے ہائے میرے پتر دا نام اللہ دی زبان تے ماں نے خوشی نالی چھڑکا مارے اللہ نے حضرت معاذ دی ماں دے سارے جوڑی کھول دیتے نے شفاواں مل گئیاں حضرت معاذ دی ماں نو شفاواں ملیاں اگلی گل وی دس دیاں سونیاں شاید کہ اتر جائے کسی کے دل میں میری بات اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے یار نو سواری تے بیٹھا لیا آپ نال نال ٹر پینے حضرت معاذ نبی پاک کہن لگے معاذ رج رج کے مینوں تک لے ہن دوبارہ مدینے آویں گا تے میری قبر تے آویں گا حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے منو صدمہ بہت زیادہ ہو رہے جان تے دل تے نہیں کردا میں سونے نو کیویں چھڑ کے جاؤں نال کہن لگے محبوبا اے تسی نال سواری دے پیدل آ رہے جن اج منو سواری تے بیٹھا کے الوداع کرن دے جن محبوبا گلاں چنگیاں نہیں میں سواری تے بیٹھا ہوں تسی نال ٹر دے ہو آ فرمان لگے میرا معاذ اوے میرا معاذ سن لے میں قیامت تک آن والے چار ٹکیاں دے چودھری تے سردار میں قیامت تک آن والے جنیاں دولتاں والے اے قیامت تک آن والے اے جنیاں عہدیاں والے انہاں نوں دسن لگا واں انہاں مولویاں دی شان پوچھنی جے تے محمد کولوں پوچھ کے ویکھو
اصل سے میں قیامت تک جنہیں بھی دولتاں والے آن والے انہوں دسن لگا ہوں جڑے دین دے دائی ہون تبلیغ کرن والے اے علماء ہون انہاں دیاں سواریاں دیاں مہاراں تے محمد پڑھ کے وکھا رہے صلی اللہ علیہ وسلم انہاں نو حقارت نال نہ ویکھیا کر انہاں مدرسیاں چ پڑھن والے بچیاں نو حقیر نہ جانیا کر انہاں علماء نو حقیر نہ سمجھیا کر انہاں دیاں سواریاں دیاں مہاراں تے میرے مصطفیٰ آپ پڑھ کے دس گئے نے انہاں دیاں شاناں کی نہیں اوے سن لے دھیان دے نال حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ یو ہستی جن دا نام اللہ دی مقدس زبان تے آ گیا آ دساں ہور کیڑی ہستی مدینہ شہر مدینہ اللہ جن آئے نے سارے نو مدینہ وکھا دے سلفی صاحب پھر ایک باری آمین آکھو اللہ جنہ کول پیسے نہیں تو لے جا ویکھاں گلیاں میں شہر مدین دیاں بول دے پو ویکھاں گلیاں میں شہر مدین دیاں تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں ویکھاں گلیاں میں شہر مدین دیاں تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں لگن گوتے عشق دیاں نیراں دے وچ دل لگ دے نبی جی دے پیراں دے وچ میرا پیر سچا پیران دا پیر سجنا جن دے نام نے کلے جا دیتا چیر سجنا ہون مڑ نہ بھیجو مینوں غیران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ دل کردا اے میں روزے دے پاس ہوواں اس جنت تو کدے نہ اداس ہوواں کیوں لکھیا جاواں ہائے لکھیا جاواں میں صدیقاں تے فاروقاں دے وچ دل لگ دے نبی جی دے پیراں دے وچ اللہ سب نو لے جائے آمین آکھو اللہ جنہیں آئے نے سب نو لے جائے آ فرمان لگے اینا ابی بن کعب بولو او قاری قرآن جن نے سب تو پہلے نماز تراویح چ قرآن سنایا کہو سبحان اللہ اللہ قاریاں دا بھی استاد قاریاں دا بھی استاد قاری قرآن ابی بن کعب قسم تماشا بن گیا اج کل تماشا ہر عملی ریاکاری اج کل جن دے نام دے نہ لکھیا جائے نا کاری یا حاجی انہوں بڑی الجھن ہوندی بھی بڑے بدتمیز نہ کیویں لکھیا اے بڑے جاہل لوگ نے پتہ ہی نہ کیویں لکھنا نہ کاری پہ نہ لاما پہ نہ کچھ ایک بندے میں نے گل سنائی ساڈے اس علاقے چ شام کوٹ والے پاسے کہندا میں سویرے سویرے قبرستان گیا تے اوتھے ایک حاجی صاحب پھرن ڈے قبرستان چ میں کہ حاجی صاحب تانوں کارڈ پہنچیا میرے بیٹے دی شادی دا جی پہنچیا پر تو بڑا بدتمیز جاہل ہے وہ آندا میں بڑا حیران میں کنا اینو کی آکھ بیٹھا وہ آندا کارڈ دے پہنچیا پر تو تے لکھیا ہے مستری تو نال حاجی کیوں نہیں پیا تو بڑا بدتمیز ہے تو میرے نالا مستری پہ حاجی نہیں لکھیا اللہ ساڑھے حال تیرے ہیں فرما آج تک کسے مولوی ممبر دیکھو کہ اے بھی آکھیا کہ حاجی حضرت عثمان غنی کدی کسے نے بھی آکھیا کدی کسے نے آکھیا کہ قاری ابی بن کعب کدی کسے نے کیوں نہیں آکھیا تو بہتا وڈا قاری تے حاجی نمازی او حاجی نہیں سن کیا وہ قاری نہیں سن اللہ ساڑھے حال تیرے ہیں فرمات
اور صحابہ تو بعد جنہیں قیامت تک کاری آن کے میں سارے ابئی دے پیروں تو قربان کر دیا. آپ فرمان لگے میرا ابئی یار کھڑا ہو کے قرآن تے سنا دے. سبحان اللہ تے کہہ دیو. مسجد پڑھیے صحابہ دے نال. آپ فرمان لگے ابئی یار کھڑا ہو کے قرآن سنا دے. حضرت ابئی نے ویکھیا سجے کھبے ویکھیا کہن لگے محبوبا تسی قرآن پڑھو تے زیادہ حق رکھ دے جی تسی قرآن سناؤ. آپ فرمان لگے ابئی یار تو قرآن سنا. وہ آدھا سونے قرآن تواڈے سینے تے آیا تسی قرآن سناؤ. آپ فرمان لگے ابئی یار تینوں میں نہیں آکھیا تیرا نام تے اللہ ستویں آسمان تے لین دے آئی. سارے میرے والے ویکھو. آپ فرمان لگے ابئی یار ابئی قرآن پڑھ کے سنا دے تینوں میں نہیں آکھیا تیرا نام تے بولو تیرا نام تے اللہ ستویں آسمان تے لے رہے. محبوبا اپنے یارو بھائی نو کہو کہ قرآن پڑھ کے سنا دیں تے ساڈے بابا جی کیمرہ ماریا تے موتی پرو چھڈے. آندے نے قدرت الہی دے انداز وی عجیب نے کنے اچے ویکھو نام لوکاں دے نصیب نے جنہ لئی آیا ہے پیغام ساڈے اللہ دا کنا اونچا شان تے مقام ساڈے اللہ دا. شفیع صاحب محمد صدیق شاکر صاحب مرکزی جمعیت اہل حدیث پاکستان اہل حدیث یوتھ فورس پاکستان. اہلاً سہلاً مرحبا. للکار یزدانی شیر ربانی حضرت مولانا حبیب الرحمان یزدانی شہید رحمت اللہ علیہ انہاں دے پائی جان حضرت مولانا ریاض الرحمان یزدانی صاحب تشریف لے آئے نے. میں سارے علاقے دی طرفوں ساری جماعت دی طرفوں انہوں اہلاً سہلاً مرحبا کہنا. اور ساڑی جماعت دے بہت بڑے شاعر ساڑی جماعت دے مولانا منظور پٹا صاحب او تشریف لے نے. اللہ علماء دا آنا قبول فرمائے. سارے آمین آکھو انہاں دی زیارت کرو. اے ساڑے یزدانی شہید صاحب دے پائی نے انہاں دی زیارت بھی کرو اور دعا فرماؤ اللہ صحت والی زندگی عطا فرما دے. سارے زیارتیں بھی کرو اور دعا بھی فرماؤ اللہ تندرستی والی زندگی عطا فرما دے. سارے آمین آکھو. شہر اسلام مولانا منظور پٹا صاحب تشریف لے رہے. بس میں آخری شعر پڑھ کے نا میں گل مکان لگا. ویسے میری گل ویسے مکن لگی گلا خراب ہے بس ایویں آخری شعر اپنے یار دی فرمائش پوری کر کے نا میں پڑھ کے گل مکان لگا. توجہ کرنا. بابا جی آندے نے قدرت الہی دے انداز وی عجیب نے کنے اونچے ویکھو نام لوکاں دے نصیب نے جنہ لئی آیا ہے پیغام ساڈے اللہ دا کنا اونچا شان تے مقام ساڈے اللہ دا. آویکھو آسمان والے توجہ آویکھو آسمان والے دے صدا کوئی عیب نہیں کوئی چیز اللہ دیاں نظران تو غیب نہیں. لنگر خانہ کھلا ہویا عام ساڈے اللہ دام کنا اونچا شان تے مقام ساڈے اللہ دام.
اللہ کریم اپنے محبوب دے یاراں تے اللہ رحمتہ نازل فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین الحمدللہ ثم الحمدللہ۔ یہ خطاب فرما رہے تھے ہمارے ضلع قصور کی آن اور شان